میرے کریم آقا نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ میرے کریم آقا نے فرمایا انی دیر تک کوئی بندہ ایمان والا نہیں ہو سکتا جب تک اپنی ماں، اپنے پیو، اپنے پراؤ، اپنی بہنیں، اپنی عورتاں، رشتہ دار، محلے دار، عزیز دار، جگیر دار، حتیٰ کہ اپنی آل اولاد، حتیٰ کہ اپنی جان نالوں ود کے میرے نال پیار نہ کریں، اوہ انی دیر تک مومن نہیں ہو سکتا۔ فرمایا ایماندار اوے جڑا جان نالوں بھی زیادہ اپنی اولاد نالوں بھی زیادہ میرے نال پیار کرے گا، فرمایا جڑا میرے نال انج پیار کرے گا حشر دے میدان میں محمد دا انتظار کراں گا۔